بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ولا الحمد لله الذي نبر قلوبنا بمصائب الحسين صلوات. أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة صلوات. مالك الكائنات تمام أحباب آل محمد بارکہ امام استورایا قبول و منظور فرمائے. جتنے قدم چل کے صفِ ازائے پاک پہ بغیر زبادہ تشریف فرماؤ دلی دعا ہے ناز میں کائنات مولا ہر قدم تے پڑے میرے کبیروں صغیرہ گناہ معاف فرمائے. اپنی اپنی قبولیت عبادات اور بالخصوص حاجی قاسم ندیم صاحب کا بیٹا گم ہے انہوں نے پریشانی دی حالات واسطے بھی بآواز بلند صلوات. اقلیم امامت دے دوسرے تاجدار آج دی مجلس پاک منصوب ہے سرکار امام حسن مجتبی علیہ السلام و سلام. اتنا امیر اور نفیس امام جس پنجی حج پیدل کی ذکر دی قسمیں تاریخ لکھ لیے میرے امام حج دی جاندیاں پیدل سواریاں نال. کسے بندے پوچھے آن یا بنا رسول اللہ سواریاں نال نہیں سوار ہویا کرو؟ فرمائے نہیں. اس کریم دی بارگاہ جا حسن سوار ہو کے جاوے میں حسن و شرم. فرمائے پھر سواریاں نال کیوں لے جاندے ہو؟ میرے امام تھڈا صاحب ہر کے فرمائے سواریاں نال اس واسطے لے جانا بندے انج نہ کھن علی دا پتر غریب. کیڑی سطر میں پڑھا کیڑی چھوڑا بلکہ سرا لے آؤں. پوری زندگی چ میرے امام نے اپنی سوار ناتھن چابک نہیں ماری جڑا اتنا نفیس اور امیر آئی. ممبر دی قسم ہے اس میرے امام نو 72 دفعہ زہر دی. میں بسم اللہ آخری دفعہ جڑی زہر ملی ہے رومی چو شام جودا بنت اشرف خدا اس تے لعنت کرے روزے دار امام نو. اس واقعہ تہاڈے سنے سنائے میں بیان کرنا چاہنا. روزے دی افطاری واسطے فرمے دن میں افطاری دا سامان تے شیر دے جام وچ اس پوری دا پورا زہر ملا ہے میرے امام دے سامنے. ایک دفعہ زہر ال ویکھیا لوہے محفوظ دا مطالعہ کیتا رزم بے رضا ہی و تسلیم اللہ امرے پڑے ٹھڈا سا بھر کے فرمے دن اج میرے قاسم نو رون دا ول کوئی نہیں. دو گھٹ پر کے واپس کی تنے ادی سارا پیو امام فرمے دن او دی یتیمی واسطے کافی. زہر مل گئے میرے امام نو اے جا دن گزاریا نہیں ہی ہوتے شہدی ٹائم ہوئے جڑا ہونے
سین فروا دے دروازے تے آئے فروا جی کرام قاسم دا بابا فرمایا پتر نو لے کے سمپنے میں رات دے کسے حصے چاہے سا میرا بستر بنا چھوڑے مانا کتے جا رہے ہو فرمایا نانے کو میں عمر سلام کر اٹھدا باندا نانے دی قبر تے نانا نانا میرا آخری سلام نانا جڑی اگے ملدی رہی ہے بچدا رہیا ہن بچدا نا نانا آیا اس واسطے رات دا اندھیرا ویکھن والا کوئی نہیں نانا جے کل تیرے کول آواں قبر دی جالب سی قبر مصطفیٰ چ آواز آئی ہے میرا تے دل بڑا ہے جی امت دفن ہو مر دے تو میرے لیے سنت بھائی خدا رہے جملے تے غور کرنا بی بی دا قتل راولپنڈی چ ہویا قبر سندھ بنی کیوں کیا اتنے اس نے منع والے کوئی نہیں کیا اتنے اس نے چڑھن والے کوئی نہیں کیا اتنے مسلمانوں کا قبرستان نہیں اتنی دفنا دیو انہیں کہ نہیں اسپیشل تیارا لو سندھ جس کی میت پہنچاؤ نوڈیرے دفناؤ میں کہ جی اس دوسرے صوبے کیوں لے جاندے ہو انہیں کہ صوبہ نہیں ویکھی دا رشتہ ویکھی اس کا پیو دفن ہے جاؤ مسلمان جی یہی گل رسول تیرے کو پوچھ لئی بٹو دی جی اتھے موئی آئی تم اتھے قبر سندھ جا کے بنائی آئی حسن امیر کا جرم کہنا حق نہیں بنتا نواسے دی قبر نانے دے پہلو تے بنتی سوچنا صحیح نہ باتاں نوں روڑ مقدرہ دے نصیباں دے قبر محمد وچ آواز آئی میری تے ممانعت کوئی نہیں جے کوئی دفن ہون دے وی اتھوں اٹھے ہے بکی چا گیا اماں او میرے دکھے پاس لے لی اماں او میری دنیا تو روندی ہوئی ٹر گئی ماں او میری بابے دے ممبر دے سامنے چار گھنٹے سوالی بن کے کھلوڑا لی اماں اماں پتر دا آخری سلام قبر چ آواز آئی میں سمجھ گئی ہاں میرا پتر ماؤں کے منت پی کرنی ہاں نانے کول نہ جائے ماں دی جھولی حاضر ماں دی قبر تو اٹھے بس پین کرن لگا اٹھدا باندا دیواراں دے سہارے لیندا بطول دا امیر شہزادہ اپنے گھر والے پاسے آیا تاری لکھ دی جس لے سید مدینے وسدے آن چالی گھراں دی ایک حویلی آئی اس حویلی نے اکو مین دروازہ آئی اگر چالی گھراں چوں کسے باہر نکل لاؤں گئی تو اس وڈے دروازے چوں اگر باہروں کسے اندر آنا ہوں گئی تو اسے مین دروازے تے اور اس مین دروازے تے 24 گھنٹے ام البنین دے پتر عباس دا پارا سرکار وفاد میں پارا دے رہا میں ویکھیا ہے شہزادہ امن دیوار تے ہتھ رکھ دے اٹھ دے بن دے کدی ہتھ جگر تے رکھ دے ادن میرے کولوں گزرے نے میں ادب دا سر چھپا کے سلام کیتے رون دی میں نواز محسوس ہوئی ہے لیکن میں کہ ہو سکتا ہے اج اما یاد آئی ہو سکتا ہے اج نانا یاد آیا ہو سکتا ہے اج بابا یاد آیا ہو ٹرتے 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 سین فروا دے دروازے تے آتے ہاتھ لٹ ماں قاسم دی دروازہ کھول مسلے تو تڑپ کے اٹھی ہے دروازہ کھولے ہیں ذکر دی قسم ہے امام دا ہتھ جگر دے آئی فرمے دن میں سہارا دے میری مک گئی اوئے میرا اللہ میری سین پاک سہارا دیتے شبی رسول نو آ کے بستر تے سمایا ہے ملک کی بنے فرمے میں زہر مل گئی کتھے میرا قاسم مولا ستا پہ فرمایا سنو چاہ آل کی ہے علا صدری اسنو میرے سینے دے بھار سما فلا دالے جملہ سمجھنا مولا کی وجہ ہے فرمایا پتر سینے دی ٹھنڈ ہوں دے میرے سینے چ زہر آگ لائی ہوئی میرا قاسم سما بندہ سینے دا سیک بجد ہوئے ترے یا چار سال دا شہزادہ ماں چاہے ستا ہویا قاسم ممبر دی قسمیں پیو دے سینے دے سمایا دو یا ترے منٹ دے بعد جوان تے ماتمی بیٹھے ہو تڑپ کے اٹھے اک کھول کے اینج کر کے بائیں ودا کیا دے اما کتھے سمایے یہ ڈی گرم جائے پتر دا متھا چم کیا دے نے کا سمرزی اپنی کرنی ہے ہی بھی پیو دا سینا ہی بھی آج دی رہا اللہ اکبر اللہ اکبر قدمہ تے اکھلا کے سین فروا پیا دی مولا میں بد ہو گئے میں اجڑ گئی ہوں مولا توڑے حکم دے تیت میں پتر نو پاسے دے نہ لے کے ستی ہوں
ملا میں خواب ڈٹھے تہاڈی ماں بتول دیوال کھلے ہویا میرے منڈ تے ہتھ رکھ کے پیادی جاگ ساری نو پتر انج پیارے ہوندے جویں تین قاسم پیارا ہے تیرا کول ستا پیا ہے میرا مدینے دیاں گلیاں وچ پیا رلدا ہے ساری رات ماں اور بیٹا میرے امام دے سامنے بیٹھ کے تلی عمل دے رہے پانی دیندے رہے جس لے رات اد تو ڈھلی ہے تے تہجد دا ٹائم ہویا ہن میرے امام تکیے تو سر چایا فروا سین دوڑی پانی دیواں فرمایا نہیں ملا حکم جڑے بندے چملے تے توجہ کر سو لطفا سی پانی دیواں فرمایا نہیں پانی چھوڑ ہن یقیناً جاگ پیاں سا سمے تو صدقے بل کسرا لیاؤں سونا جملہ سمجھو ہن یقیناً اٹھ بیٹھی ہو سا مہربانی کر جاگ پہ ہوں سن میری بہن بلا آخری ویل ہے میں اپنی بہن نال ودا کرنا ادو میری سین ترن لگی چھوٹا جہا بیٹا قاسم پیو دی چار پائی دے نال ہتھ رکھے پیو دے چہرے تو ویدا ہے کدی ماں نوں ویدا بابے دے چہرے دی رنگت پہ بدل دی ادو ماں ٹری بلکہ سرا لیا میری سین دے دامن چھکی آئی پچھے ویکھے تے چار سال دا قاسم ہتھ بن کے پیا دا اما تو نہ ونج پھپھیاں نوں میں جگے دا کیوں میرا لال اما تو ٹریے میرے بابے دے چہرے دی رنگت بدلن لگ پئی ہے اما میں ویکھے میرے بابے دیاں اکھی بند ہوئے لگ پئیاں نے مٹھیاں گھٹیاں لگ پئیاں اما میں منت پر نہ میں پانی دیون جوگا نہ میں سہارا دیون جوگا اما تو میرے بابے نو سنبھال میں پھپھیاں نو جگاوا میں بسم اللہ کرا تہاڈیاں جوانیوں میری زینا دیے بیٹا تو چھوٹا ہے تو موت دی اطلاوا کدی نہیں دتیاں دے اما میری شکل یو جئی بنا پھپھیاں نو پچھڑا ہی نہ پاوے رو رو کے پیادا ہے میری جئی شکل بنا چا اما تیرو آنکھے قاسم معصوم او مینو ویکھ کے پھپھیاں سمجھ ونجن ساڈا مر گیا ویر مسلم بسم اللہ میری توقع تو سونا رنے ہو فرمایا اما میری شکل بنا مین بولنا نہ پوے حسن امام پہ وے دین میری سین پتر نو مٹی دے بٹھایا ممبر دی قسم ہے کوئی حوصلہ علی دی نو دا اپنے ہتھ نال پتر دا دامن چا کیتا ہے کمیل پھڑیے اپنے ہتھ دے نال بکرے دی چا کے شہزادے دے بالا چ لٹائیے واسطی نہ الٹیاں فرمایا ہن لگا جا تین بولن دی لوڑ کوئی نہیں ادھے میرے امام دی پتر تے نگاہ پئی ہے چگر والا درد بھول گئے رو کے آدنے فروا میرے جیندیا میرے پتر نو یتیم نہ بنا جا میں جیندا اے میرا امیر بچنا ہے کوشش کرو کوشش کرو اج بڑے گھر نو لوٹی پئی ہوئی ہے بلکہ سرا لیا اج بڑا گھر پیا اجڑدا ہے میں بسم اللہ کرا میری توقع تو سونا رونے ہو شہزادہ ٹر پہ چار سال دا سید چاچیاں دے دروازے تے بولدا ہے بھجدا ہے اعلان کردا ہے جے جملے واسطے تے میں پیا محنت کرنا بلکہ سرا لیا جدن سیدادیاں دے دروازے تے آیا اپنے آپ نو دا ایتھے اونچا نہیں بولنا ایتھے بابا بھی نہیں بولدا ایتھے نانا بھی نہیں بولدا ایتھے دادا بھی نہیں بولدا آپے جاگ سن آپے پوچھ سن کون ہے ممبر دی قسم ہے سید آدمی دے دروازے تے بہ کے شہزادے مٹی تے رونا شروع کیتا ہے اودوں علی دیاں دھیاں مصلیاں تے بیٹھی ہویاں زینب کلثوم ال ویکھے پیا دی کیوں پہ رونی ہے فرمایا ڈراکلا خواب ڈٹھے اج بتول دیوان کھلے آیا تو جی آدی ہے میں ڈٹھے اج بابے دا سر لکھمی آیا پی نگاہ چھوٹا جہا بچہ ہے بال کھلے ہوئے گرے بان چاہ کے والا چکھا کے وے کیا دیے بچہ تو جلدی
جاگے اجے میری عمر شہزادیاں نماز تہجد پیاں پڑھ دیاں نا جو منگنا اے میں بس سیداں دی سچی دائی ہو کے وعدہ پئی کرنیاں فجر دی نماز دے بعد آویں جو منگ سے میں دے سا منبر دی قسم اے تلیاں تے کے اٹھایا دادی سنیاں منگے نہیں آیا امیر پیو دا امیر پتر آدا مینوں سنیاں منگن نہیں آیا میں دسنا سب تو پہلے آ کے علی دی آلیا دھی قاسم نو چایا میرے علی سو قاسم نو چایا والا چمٹیاں گریبان چاک ماتم کر کے سیدہ دی آدھی کے بڑے آئی رون دے تے بول دا نہیں آدھی دس نہ کے بڑے آئی آدھے پکھی میں تلے لہایا نکے نکے ہتھا نال ماتم کر کے پیادا اے ساڑے گھار دا تارے اللہ جانے کے لگے جی میں پکھی نو گد لگتا ہے حسن امام اٹھے نے تکیہ تو سر جا کے دل فروا جتنا جلدی ہو سکتے میرے جگر دے ٹکڑے چھپا ادو فروا ٹرن لگی ادو علی دی آلیا دی قدم رکھے میں مردی قسم میں بھر جائی دے موڈے دی ہاتھ رکھ گیا دی نالو کا آجرا نہیں میں بلکہ سرا لیا جنازیاں دے نال تلواراں لے کے کوئی نہیں ٹردا
حسین آدھے نے نانے کول دفنو سی حسن امام دا جنازہ روزہ رسول دے قریب گیا ہے کوئی بندہ لے سنن دا بیٹھے تے سیدہ با وضو اے میرے ہاتھ بننے ہوئے میری توقع تو چوکھا رو لیا ایک جملہ جڑا میں میسج دیتا ہے تیرے تک پہنچانا چاہنا تو آنے رونا نہیں چاہی دا ادھو روزہ رسول قریب آئے ایک بندہ سامنے آ کیا دا حسین پھر آنو کتے لے چلے فرمایا نوازیاں کول پتر دفنی دے رہ دینا نانیاں کول نوازے دفنی دے رہ دینا آدھن کوئی نہ واپس لے جا امام آدھن کیوں لے جا وہاں ممبر دی قسمیں ادھو تیر چھٹے سنت بھائی گھر جا کے تحقیق کری پہلا تیر مارن والا مرد نہیں مزدور آیا